توں ہی کھاونا میرا۔ ابا، تیرے ہوندے مینوں کوئی ٹینشن ہیگی اے؟ پتر، کائے نہیں۔ میں تاں کھاندا پیا۔ اللہ تیرا ویکھ لے رزق لکھیا ہویا اے، جیہڑا توں کھاونا اے۔ چل میرا پتر او اندر، اندر چل کے بہہ تے کھا پی تے میرے گاہکی the time. ٹھیک اے ابا جی۔ گاہک آونا۔ ٹھیک اے ابا جی، میں اندر چل کے کھانا۔ چل اندر۔ ہو گیا، گاہک نہیں آیا اجے تائیں۔ او سلیمان۔ ابا جا میرے۔ آندے پئے نیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال چال اے؟ ٹھیک ٹھاک پترا۔ اگر دوائی چا دے، اسی ترٹے پئے آں۔ پیسے دیوو۔ پیسے چاچا دھمے ساڈے کول۔ چل وگ جا، کوئی دوائی شوائی نہیں۔ اوئے بڈھی چڑیل آ، تینوں میں دس دیواں۔ او توں مینوں بڈھی چڑیل سدی کھڑا۔ چل اٹھی وگ جا، کوئی نہیں دوائی شوائی۔ محنت کرینا ہوئے۔ او نہ، میں محنت نوں مندا۔ اوئے چگا نہیں۔ میں ترٹا پیا، میرا انگ انگ ترٹا پیا۔ چاچے لنگیا۔ او گل سن، گل۔ کائی نہیں دیونی اے پیسیاں توں بغیر۔ او چاچا لنگیا، میری گل سن۔ تیرے اسی نت دے گاہک آئے، تینوں پتہ ہونا چاہیدا اے۔ 5-5 ہزار دی، 5-5 ہزار دی دوائی تیرے کول اسی ہفتے چ پیندے ہیگے آئے، ہک ہک بندہ۔ او توں سانوں اج 500 دا ادھار نہیں دیندا پیا اے۔ او سلیم، او میری گل سن چاچا لنگیا۔ ہاں جی، ہاں جی۔ او پہلے توں سانوں مفت کھویندا رہیا تے پیویندا رہیا، ہن کہنا پیسے لایا، سانوں ادھار وی دے، ساڈا انگ انگ پیڑ ہوندا پیا۔ او بھائی، پیسے لایا تے لوو، میرے کول پیسے دے بغیر کوئی نہیں، کتے میری منجی تے اٹھی وو۔ اوئے، اے چنگی گل نہیں چاچا لنگیا۔ چلو منجی میری تے اٹھی وو بھائی، پیسے لایا۔ سیانیاں سچ آکھیا، دنیا مطلب دی ہوندی اوئے۔ اوئے، نشے تے لیندیاں نی، لا کے انسان دی زندگی برباد کر دینی۔ اوئے لنگیا، توں ساڈے واسطے چنگی گل نہیں توں کیتی، تینوں اسی گولی ماراں گے۔ او بھائی، یار۔ سلیمیا۔ او تینوں نہیں چھڈاں گے۔ گل سن۔ اوئے آپاں چلنے آں بلو تے لاڈو کول۔ انہاں کول پیسے منگدے آں، مار مار کے کھوہنے آں پیسے انہاں کول۔ چل۔ یار، کی ٹٹولی جانی؟ صحیح آ۔ اے کی کریندیاں پئیاں نے؟ لاڈو۔ وے، لاڈو۔ ڈکن دے نی بھیڑی۔ اے مینوں نشے دی تروٹ آئی کھلوتی اے۔ ہن میں کی کراں، آئی اے پیسے دے۔ تیرے پیسے دیساں، میں پھوکڑیاں نال تینوں تھاں کر دے۔ 500 روپیہ دے۔ اے کی اے؟ اے گوشت پکدا پیا اے۔ گوشت نہیں کھاؤ تو پیسے دے۔ پیسے دے۔ پیسے پوسے۔ تسی کھانے۔ پیسے دے۔ کوئی نہیں پیسے۔ پیسے دے۔ پیسے نہیں، میں تینوں مارنا بڑا ای۔ پیسے دے مینوں۔ وے لے، وے لے، وے لے۔ پیسے دے دے۔ ہلکے ہوئے کھڑوتے نے کنجر۔ آ لو، ہلکے ہوئے۔ پیسے دے دے مینوں۔ ایلا۔ سورا کنجر۔ آ جا، آ جا، نشہ نہیں ہے۔ نشہ کرو، شالا مرو۔ سورا۔ شالا مرو کے، شالا مرو کے۔ شالا مرو جا کے۔ پیسے لے کے۔ کنے پیسے ہن تیرے کول؟ میرے کول 10,000 روپیہ۔ میرے کول 15,000 آ۔ خدا انہاں دی ٹنگ بنھے، میں تاں ڈھوکی دی لت کو گڑکا سارا نہیں ہو گیا۔ مینیاں میں تاں اک ہی کوئی نہیں جھلی، تاں وی او لعنتی میرے کول پیسے لائے۔ میں تاں بہوں مارے ہلکا تے طاقت بڑی آ گئی نشئی کول۔ میرے وچ وی طاقت آندی پئی، بس میں روک کے میں کہ تیرا نہیں، مینوں ہی نہ دیندی۔ سانوں یار رلاون والا توں اے۔ او تہانوں کی ہویا اے؟ ہتھ لاون والا توں اے۔ یار سنبھلو، یار سنبھلو، کی نے گا تہانوں؟ رمنے، رمنے۔ رمنی جھٹکا اے۔ تسی خنزیرو نشہ پیتی ودے ہو۔ کی حال چال اے رمنے؟ ہاں، میں ٹھیک ہاں، تسی سناؤ۔ ٹھیک آں۔ ہاں؟ او یار، نشہ نوں یا دیندا۔ ہاں؟ اج ساڈے کول پیسے کوئی نہیں، سوانی نوں کٹ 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 کراں۔ پیسے لیاندے۔ تے پیسے لیاندے نے۔ اللہ تہاڈی زندگی تے۔ نا، او سانوں پیسے نہیں دیندا، تے بہوں ماریا اے۔ اللہ پتہ تسی ایڈے سوہنے سنکھے ہو کہ تسی آریاں سوانیاں وی کنا بیوہ کر بہنیاں، تسی نشے چ کنا مر جانا۔ ہائے یار، بس۔ اے رمنی جٹکیا۔ اوئے لنگیا ساڈی زندگی۔ او آہندا اے، او زندگی نوں میں کی کرنا اے، جیندے وچ وی چس نہ ہووے تے ہووے بھرم خدا دی قسم یاراں دا۔ کوئی گل بات تاں سجنا، کوئی گل دی ہووے، چس آندی اے سجنا اس وقت جدوں چرس دا نشہ نال ہووے۔ او یار، پیراں تے کھلو۔ آ کی پیسے لئی ودا؟ ہاں۔ اورے وکھاویں نا پیسے۔ نشہ لاونا۔ نشہ لاونا اے۔ نشہ لاونا اے اساں۔ یار، نشہ نہیں لینا۔ یار، توں جا کم کر آ یار، توں۔ نشہ۔ اورے پیا یار۔ یار، ایہہ کی یار، بندے کنے نشیاں تے لگے کھلوتے ہیگے۔ انہاں دی کی زندگی، لنگا کنے پورے پنڈ نوں کنے لائی کھلوتا نشیاں تے۔ او ہن ہی مینوں اتھے دسی جاندا وی لنگا لائی جاندا اے نشیاں تے۔ لنگے نوں میں سمجھانا آپ جا کے۔ ایہہ میرے بیلی نوں کنے سلیم نوں تے محسن چوہدری نوں وی اوہنے نشیاں تے لا دتے۔ میرے سونے ورگے یار آن گے، میرے کنے اگے تھبیاں مینوں پاندے آن، اج انہاں مینوں کنے اکھ پٹ کے نہیں ویکھیا ہیگا۔ اینوں میں جا کے سمجھانا۔ اوئے لنگیا۔ ہاں۔ اوئے مینوں نشہ دے اوئے۔ 500 دا ٹوکن نہیں۔ پیسے نہ۔ آ فاضل ٹوکن تے جا پی مجا اڈا۔ اصل اے کہ نقل؟ اصل۔ اصل اے کہ نقل دے گیا، ویکھیے تے سہی۔ اصل اے۔ ہن میں جیب وچ پا لئی۔ او سلیم۔ آ لنگیا اے۔ ہاں جی۔ اے، اے، میرا پیر گیا۔ او نشئیا، شکل والا میرے پٹ تے چڑھ گیا اے۔ تاں مینوں معلوم ہویا فوم اے۔ اے بندے، 500 روپیہ دے ٹوکا دے۔ آ پورے 500 دا ٹوکا نہیں تے جا پی تے موج اڈا، اصل دے نقل۔ آ سلیمیا، مڑ آپاں 500 نال سار لینے آں، دھمی میں لا لیساں۔ اس نال گزارا کری، چل۔ صبح مڑ میں لا لیساں۔ لنگیا، تیرے واسطے چنگی گل نہیں اے۔ چل جلدی جا، تیرے نال بوٹی بڑی صاحب اے۔ جا، جا۔ بھائیا، مسے لیا، تینوں میں دس دیواں۔ ایہہ تاں قتل مک مارا تیرے۔ اگاں جا۔ مجبور آں، میں تے تیرے دند جا، جا، بھن دینے۔ پرا جا، پی ہن۔ پیسے نہ دے چا۔ جا، جا، جا۔ آ جا۔ جب اصل دے گن کا پتہ نہیں، نقل دے گن۔ اچھا جی، یاں ہوندیاں تاں اصل ہن۔ اے گھر نہ بنا اے۔ اوئے لبھیا پیا اے۔ گھر لبھ گیا۔ اوئے اتھے آنا ای آ، چبل جان دیا۔ اے آ جا اے۔ اوئے اوئے۔ کدھر آئے؟ اے۔ اوئے لا، اے میں تاں جسم ہی ٹٹا جاندا ای اے۔ ہن لا لینا۔ آ منٹ مار۔ چبل جان دیا، چپ کر کے کوئی تے رکھ کے مارا کتے دے منہ والے دے۔ ہاں، میں مردا پیا۔ مردا پیا، میں تینوں جیوا لینا۔ چبل جان دیا۔ نہ، نہیں آئی۔ ہاں، خوشبوواں پئیاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اک نمبر مال ای اج۔ لنگے دا مال اک نمبر ہوندا اے، پر چس دا ہوندا اے۔ آیا کدے ٹوکن؟ آ ایدے پیا اے۔ آ اینوں لا۔ ایدے پھد۔ آ میں تاں سارے کہنے ہتھ سڑ سے۔ او تو بس کو کو تو کتے جان دے ہو کے۔ آ بھوکی رکھنا اے۔ منٹ لا، منٹ، ٹائم کوئی نہ۔ میں اجو کر لین کم مڑ پورا۔ ہاں، کوئی آج سہ گھر دا مالک۔ ساڑ دتا اے۔ آستا بین ہلکا ہو گیا اے۔ پہلے توں گش لا لا۔ آ بھری اے۔ اوئے، گش لا لا، لا لا۔ اوئے، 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 میرے پیرے۔ ایہہ آ سلیم سرانے والے نوں کی ہویا پیا؟ بھائی تاں شاپ تے سگریٹ پی کے بے ہوش ہوئے پئے۔ ایہہ تاں مرے پئے نیں۔ جو دیا، میں انہاں دے گھر جا کے دسینا۔ آ سگریٹ کھولاں، کتے انہاں نوں اگ ہی نہ لگ جاوے۔ اوئے، او بھائی، اوئے۔ ارے، توں ہے؟ ہاں۔ اے سلیم سیانا نہیں؟ ہاں۔ او پاولی والے گھرے ڈھٹھے پئے نیں، مرے پئے نیں۔ او پاولی؟ ہاں۔ انہاں دے گھر ڈھٹھے پئے نیں۔ او نال محسن چوہدری وی آ، سلیم سیانا وی آ۔ اوئے، تاں ہن مینوں اتھے صحیح سلامت ٹکرے نیں۔ او میں جیہڑا گیا، میں ربو کتوں مرے اوہدا چکر لگا ہے۔ تے او ویکھے تاں جیہڑی کھوری جی ہیگی انہاں دی، او تے کھڈے جے دے وچ ودے نیں، او رات۔ چل وکھا مینوں چل کے۔ اوئے آ جا، آ جا۔ کتھے ڈھٹھے؟ آ جیہڑی کھوری ویندا پیا۔ ہاں۔ اس کھوری دے وچ ہی۔ اور آ۔ بھج آ، بھج آ۔ او تہاڈا تاں بڑا کم خراب ہویا پیا ایہدا۔ اوئے محسن چوہدری تے سلیم سیانا۔ اوئے محسن۔ اے تاں مر گئے بھائی۔ کی کرے انہاں دا؟ ہن لنگا جیہڑا انہاں نے نشیاں تے کنا لایا ہویا لنگے۔ ہاں، ہاں۔ پورا پنڈ اس برباد کیتا چاہے گا۔ مڑ اونوں چل کے پھدیے۔ اونوں پھدنے آں چل کے۔ ہاں۔ او پہلے انہاں دے گھر دس لئیے آپاں تے مڑ کے نا آپاں لنگے نوں پھدسوں۔ ایویں کرنے آں۔ یار، اے تاں میرے ہاں بڑے یار، جگری یار۔ اوئے ہوئے، چلو۔ ٹر، ٹر۔ ٹر، ٹر۔ آ ویکھ لا ٹر، منوس ویکھ کدوں روندا ہوندا اے۔ او بھرجائی! او۔ سلیم سیانا مر گیا ای۔ ہور نشیاں جوگے پیسے دے، ہور دے، تسی نشیاں جوگے پیسے دے۔ او کیویں مر گئے؟ ہن تاں چنگے بھلے آلیا، ہن گھروں نکلن تے پیندے نے کہ او مر گئے نے، میں تاں سن تے حیران ہوئی کھڑوتی ہاں۔ او بھرجائی، جیہڑا لنگا نا، اوندے کولوں نا نشہ لے کے تے نشہ گندا پاؤڈر آ گیا، پاؤڈر اوہناں لڑ گیا اے۔ ہاں، میں رب نہیں چٹکیا، ایویں بکواس ماری جانا، میں منہ اتے تیرے لتر مارنا ہیگا، کوڑ ماری جانا۔ سلیم سیانا تے چنگا بھلا پیسے لے کے گیا ساڈے۔ اک تاں لعنتی سانوں کٹ کٹ کے گئے نے، گندے لعنتی نہ ہوون تے چنگا جیہڑا موت، ایویں گندی موت آنی اے نشئیاں نوں۔ او بھرجائی، خدا پاک دی قسم آئی گئی، سلیم سیانا مر گیا، پاولیاں والی جھگی نا ای، اوندے وچ پھڑکیا پیا ہی گا۔ لاڈا، چل کے بھلا پتہ کریے کہ ایویں تاں نہیں منہ ماری جاندے، چل پتہ کریے۔ تسی میرے نال آ، میں تینوں وکھانا۔ چل آ لاڈا، پتہ کریے سہی۔ اے بھاویں ایویں چبل جی کوڑ ماری جاندا ہووے۔ سچی تے نہیں مر گئے؟ مر گیا۔ نوں نشہ دے دتا ای نے۔ اوئے ہن دل تے پتھر رکھو، دل تے پتھر رکھو، ہن اے تاں مرن والے مر گئے۔ مرن والا تے جیہڑا مر۔ جنے اینوں نشے تے لایا نا، اوندا پتر کنے جوان نے، داڑھی مچھ والا نے، ایڈے ایڈے وال نے، اوندا پتر دا ناں نے شاکا۔ ہن اونوں وی آپاں لانا ہیگا نشے تے۔ لانا۔ اونوں وی ایہا موت دینی جیہڑی انہاں نوں موت آئی۔ اوندے دل تے ایویں سٹ لگیا جویں میرے ساڈے دل تے سٹ لگ گئی ہے۔ میرے تو سٹ نہیں، مینوں تو فائر لگ گیا ای نے۔ مینوں تو گولا لگیا ای گلے دے وچ۔ اوئے، ہن ایتھے بہن دا کوئی ٹائم نہیں۔ آؤ، تسی میرے نال چلو، تسی میرے نال چلو۔ مینوں تاں اتھوں روڑا ٹھکا ہے۔ آپاں اگر ٹرو میرے نال، آپاں لنگے دے پتر نوں آپاں ہتھاں تے کرنے۔ چلو ٹرو، صحیح گل ہے۔ آ جاؤ تسی، انہاں لعنتیاں نوں ایتھے پیا رہن دو، آ جاؤ۔ او دفنا لیسوں، پہلے انہاں نے اوندی منجی کڈھساں تے مڑ دفنائیساں، برابر دی گل کرساں۔ اوندی منجی، اوندی منجی کڈھ کے تے مڑ انہاں نوں پورنا ہے۔ پورنا ہی انہاں نوں۔ رکو وے جی، انہاں نوں مگروں کتے لے کے تے مڑ۔ نہیں، کتے کوئی نہیں ہوندا، بھاجا۔ بھوری ہے، توں تاں کوئی بھوری زبان کرینی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہور بیلیا۔ او لنگیا، کی حال ہن تیرے؟ میں ٹھیک ٹھاک ہاں، رمنی کدے منہ چائی ونا اے دھپ کار اچ؟ او میاں، توں جیہڑا کارنامے تے لگا ہویا نا، او کارنامہ تیرا نہیں ٹھیک ہے۔ کیہڑے کارنامے تے لگا آں میں جی؟ اج جنہاں نوں توں نشیاں تے لائی ودا گا۔ رمضی جھٹکیا مینوں، میرے پیو تے توں الزام لاندا وا۔ او تیرا پیو پاؤڈر دتا ہے گا انہاں نوں، سلیم سیانے تے کنے دووے نوں، اوندا ناں کی، محسن چوہدری۔ انہاں پاؤڈر دتا، مر گئے نے گے۔ کوڑ صورت، کیویں مر گئے ہن او؟ او لنگیا، تینوں میں ہک واری ہن دوبارہ آکھی جانا، توں ایہہ کم چھڈ دے نشے والا، تینوں میں دس دیواں۔ او تینوں تاں احساس ہی کوئی نہیں، جنہاں دی دنیا اجڑی پئی ہے، جا کے ویکھ۔ او لنگیا، تینوں تاں پیسے نال غرض ہے، توں تاں حرام کھاندا پیا، حرام، توں سود کھا رہیا ہے۔ او بھائی، توں تاں مرے کوئی جیوے۔ ہاں، مینوں کوئی کسے نال غرض نہیں، مینوں پیسے نال ہی غرض ہے۔ تے دفع ہو جا اتھوں۔ او کیہڑی خوشی توں جاواں میں؟ او جاندا ہے کہ میں اٹھیواں؟ اوئے اگوں آکڑدا پیا بڈھی چڑیل آ۔ جاندا نہیں، میں تینوں دس دیواں۔ جا، دفع ہو جا اتھوں۔ کہ توں دفع ہو جاواں؟ تینوں میں کہا۔ ہک توں بندہ مار دتا تے ہک توں کنا اگوں آکڑدا پیا گا۔ رمضی جھٹکیا کیوں کاوڑنا، اتھے بہہ جا۔ او یار پاؤنا، کاوڑنا نہ تے کی کرنا ہور؟ بہہ جا، بہہ جا اتھے میرے کول۔ جے توں میرا بیلی نہ ہوندا نا، میں تے منجے تے ہی بہونا نہ پسند کراں تہاڈے کول۔ یار توں کاوڑدا کیوں؟ توں اتھے بہہ جا میرے کول۔ او یار توں میرا بیلی ہے، بھرا ہے گا، آپاں یار کاوڑدا نہیں، اونوں میں روکدا پیا تے اگوں چوں چوں کے وجی جاندا ہے گا۔ نہیں چوں چوں تے وجدا ہے گا۔ او میاں، توں آ کے میرے پتر نوں پیا منجیندا۔ ہاں؟ تے ہور میں تینوں گھروں نہ کڈھاں تے ہور میں تینوں اتھے بسترا جوڑ کے سما نہ لواں کول۔ او کیہڑا تیرے میں پت نوں منجائی کھلوتا سا، مینوں آپ بوایا ہے گا۔ او تے کدوں تینوں بوایا ہے گا میں؟ آ بولدا نہیں یار۔ او توں 10 وجے آوے گا۔ بولدا تاں پیاں، کوئی نہیں، اوہنے کچھ وی نہیں کردا ہے گا۔ گلاں کیتی جاندا، اونوں سمجھا۔ نہیں، میں اونوں سمجھا لینا یار۔ ابا چپ کر کے توں بہو۔ ٹھیک ہو گیا میرا پتر۔ منی جھٹکیا، اینوں ہتھاں تے نہ کرے، تیرا کوئی حال نہیں ہے۔ لنگیا، میری گل سن۔ ابا تاں مینوں نکلن نہیں دیندا باہر، میں تیری گل کیویں سناں؟ اوئے آویں یار، فلانی جگہ تے تیرے واسطے تحفہ لیا کر۔ او نہیں، میرا ابا نکلن ہی نہیں دیندا مینوں۔ ٹائم کڈھ لویں تے آ جاویں۔ ٹائم ٹوم او آہدے نہیں کڈھنا ہے گا۔ او نہیں، آویں ہن۔ ہن میں تینوں آہدا پیا، بیلی نہیں آونا۔ چلو ٹھیک ہے، میں آ جاساں۔ چل ٹھیک ہے، فلانی جگہ تے آ جاویں۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے، میں آ جاساں، ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے۔ میاں، او تیرے کول آہدے نوں کدے آہدا ہی آویں۔ جے توں کدے باہر نکلے ہو، میں تیریاں لتاں بھن دیساں۔ ایویں تینوں لالچ دتی جاندا ہی، آہدا ہی کہ آویں، میرے کول شے آئی پئی ہے باہر دی۔ گھروں باہر نہیں جاونا۔ ٹھیک ہو گیا ابا جی۔ ہاں جی، اج حالات کوئی نہیں ہوں۔ ٹھیک ہے ابا جی۔ رمضی جھٹکے لے چلنے آں، کی پتہ نہیں تحفہ لیاندی بندہ ہے۔ میں جا کے اوندی گل سننا جا کے۔ پتہ نہیں ملنگے نوں کی ہویا، ہلے تکر پتہ نہیں موت پوس کتھے رہ گیا۔ اوندے واسطے تحفہ لیاندا ہویا گا اللہ بندہ، او وی کنے خراب ہوندا پیا۔ باہرلے ملک چ منگائی آ ڈبی۔ ملنگی، اے نشہ نہیں، اے تیری موت ہے، موت۔ او لگدا ٹریا آوندا ہے۔ آ جا، آ جا ملنگی، زندگی دا آخری دن ہے اج۔ آخری دن۔ پتہ نہیں لعنتی کدے گیا، وگ گیا۔ آ لگدا بیٹھا ہے۔ ٹوریا، ٹوریا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہور بیلیا، آ گیا ہے؟ آ گیا۔ کیویں آیا ہے؟ بس یار، میں ادھر آندا پیا، میں رمضی جھٹکے کول گیڑا ہی لائی جاواں۔ اچھا۔ ہاں۔ تیرا پیو تینوں نکلن دتا ہے؟ ہاں، اوہنے آکھیا، میں اوندے توں لک کے نکلیا۔ تیرے واسطے تحفہ لیندا تے اتھے ہی پینا ہے گا۔ ٹھیک ہو گیا۔ ہاں۔ اے لے۔ اے باہر دا ہی، باہر دا۔ ٹھیک ہے۔ لاونی ہے کہ نہیں؟ میں لا دیواں؟ لا دے یار، توں لا دے۔ اچھا، لا دے۔ میرے پیو روکیا اینوں، توں نہ لا سگریٹ نوں۔ اے سگریٹ نہیں ہے، سرور ہے، سرور ہے۔ تیرے واسطے خاص کی نا میں باہرلے ملک چ منگایا ہے۔ یار توں رمضی جھٹکے مینوں غلط کم تے لاؤں ہے، میں نہیں لگنا کم تے غلط۔ آ یار، اے کیڑی گل ہے یار، کہ توں پیسیں تاں صحیح ہیگا، اگر نہ پیسیں تے توں میرا بیلی وی کوئی نہیں، نہ میرا توں یار۔ کیا مینوں یار توں مجبور پیا کرنا یا بنا توں؟ آئے ہوئی نا گل بندیاں آلی تے بیلیاں آلی، اج آپاں پینے ہیگے۔ او یار، بڑی کیویں مہنگی ہے۔ کیا یار، توں میرا بیلی ہے تاں میں پی لینا، اورا کر۔ اے تیرے واسطے خاص منگائی ہے۔ چلو ٹھیک ہے یار، میں پی لینا۔ بڑا ہی سرور آ رہی ہے یار۔ توں یار تھوڑے جیہے پراں چھڈیں۔ ڈبی وی دے دیواں؟ بڑا سرور آ رہی ہے یار۔ ہاں، ڈبی وی لے لے لے۔ ڈبی یار نہیں میں لیندا با، مینوں ہکو سرکٹ بڑی ہے۔ اوئے، سرگٹ نہیں ہے یار، سرگٹ نہیں ہے۔ ہاں۔ اے بڑی کنے اعلیٰ شے۔ اوئے، اینوں کی ہو گیا نے؟ مینوں لگدا ای مر گیا ای۔ مر گیا ای نے، مر گیا نے۔ ہن ایندے پیو لنگھے نے، پتہ لگ لکھ دے پوی سٹے سی لعنتی آ کے۔ تیرا پیو بڑا کنے میرے یار جگریاں نوں ماریا ہیگا۔ مینوں بڑا دکھ لگا ای جدوں میرے جگریاں یاراں نوں اوہنے پاؤڈر تے پاؤڈر دے کے مارے، لکھ دے پاؤندے رہ کے۔ تیرے پھٹے منہ نی تے۔ توں میرا بیلی بننا ہیگا، وڈا آیا۔ ہن ایندا پیو لنگھے کول لے جانا۔ ہن نہیں پتہ لگسی بھئی درد کی شے ہوندی ہیگی۔ ہاں، اینوں میں چا لگ جانا، موڈھیاں تے لے جاساں۔ بھارا ہی بڑا ای یار۔ ہائے، ہائے۔ کی ہویا میرے پتر نوں؟ اوئے، اینوں کالا نانگ لڑ گیا ای۔ او کتھوں؟ او فرانی ٹاہلی نا، یا فرانی۔ ہاں۔ اوتھوں مینوں کالا نانگ لڑ گیا۔ او کیویں لڑیا اینوں؟ اے تاں مینوں کوئی نہیں پتہ بھائی جی، میں تاں اوتھوں لنگھدا پیا سی، میں آکھیا چلو لنگھے دا کوئی بھلا کیتی جاواں۔ او آلو، داڑو، میرا پتر مر گیا۔ اینوں کالا نانگ لڑ گیا۔ مر گیا یار، داڑو، میرا پتر مر گیا۔ او لنگیا، ہن احساس ہویا ای؟ توں لوکاں دے پتراں نوں مارنا ہیگا نشے دے تے لا کے۔ ہن آ پتر مریا ای، پتہ لگا ای؟ پتر مر گیا ای۔ او میرا پتر مر گیا۔ او لنگیا، او دل تے کوئی بھار رکھ۔ جدوں ساڈے دل تے سٹ لگی آ، سانوں ہی پتہ ہیگا۔ ہاں۔ او کیویں؟ او جیویں تیں لوکاں دے بالاں نوں ماریا، پاؤڈر دے کے، نشے دے کے۔ اوئے۔ میرا ہکو دا ہک پوترا مر گیا۔ میں کی کرنا دولت دنیا نوں؟ ہر شے تے میری برباد ہو گئی۔ ہن احساس ہویا ای؟ ہاں، ہویا احساس۔ ہاں، ہاں۔ ہماری مزید ایسی فنی ویڈیوز دیکھنے کے لیے سبسکرائب کریں لاچی 59 اور بیل آئیکن کو پریس کر لیں تاکہ ہر نوٹیفکیشن سب سے پہلے آپ کو پہنچے۔